بلا تاخیر میرے اج دے اس پروگرام دا اگلا پروہنا شاعر مختار بلوچ۔ بھرپور تالیاں جی۔ پنجاب دے دل توں نکل کے آیا جناب خوبصورت گبھرو پنجابی شاعر جناب مختار بلوچ صاحب جناب۔ ہک شعر جی ساریاں توں پہلے، ہک بھلیکھا دور کرن واسطے کہ کائی کدوں دی وی عام چھوہر جے جھنگ وساوے اخیر لگسی۔ کائی کدوں دی وی عام چھوہر جے جھنگ وساوے اخیر لگسی۔ او جٹکے لہجے دے وچ پنجابی جداں بولیسی تاں ہیر لگسی۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ پسینہ کہیں وی مجنوں دے ادا آوندا ہے متھے تے، جداں لیلیٰ دی اکھیں اچ یا وٹ پوندا ہے متھے تے۔ میں اس نوں آکھ بیٹھا ہم جو تیرے خواب اچ آساں، وٹا کے تھار اکھیں دی او رکھ سوندا ہے متھے تے۔ بہت شکریہ۔ ساوے رکھ دا بچنا اوکھا ہے، آرے کھوری پے گئے نیں۔ مطلب زندگی مکو ہے جو کارے کھوری پے گئے نیں۔ پنڈا بال کے پورا کیتا پینڈا رات ہنیری دا۔ پنڈا بال کے پورا کیتا، پنڈا بال کے پورا کیتا پینڈا رات ہنیری دا۔ راہ نہ پچھن اوٹے میرے تارے کھوری پے گئے نیں۔ کون کرے مختار بلوچا راکھی پنج دریاواں دی؟ کون کرے مختار بلوچا راکھی پنج دریاواں دی؟ ڈلے آپ مرا بیٹھاں تے دارے کھوری پے گئے۔